بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا سارے ویر خیریت نال ہون گے۔ تے اج اسی آئے ساں سولنگی میرج ہال برات لے کے۔ تے ایتھے میں یار اج تہاڈے نال اک چیز شیئر کرنی سی۔ آہندے نہیں اوہ سردیاں دی سوغات، ہن سمجھ تے ساریاں نوں میرے خیال آ ہی گئی ہونی اے، لیکن نہیں، فیر وی تہانوں دسنا واں۔ سردیاں دا اک خاص تحفہ اے، ٹھیک اے، انساناں واسطے وی تے جانوراں واسطے وی۔ تے اوہ تہانوں وکھانے وی آں۔ تے اوہدے توں بغیر سردیاں لنگھدیاں وی نہیں، اس گل دا وی ساریاں نوں علم اے۔ تے ویکھ لو کیسا نظام اے قدرت دا۔ اوہ بندے وی کھاندے نیں، ہیں، انسان وی کھاندے نیں تے کی آہندے نیں، جانور وی۔ تے آؤ تہانوں اوہدا وزٹ وی کرانے آں۔ بڑی قیمتی چیز اے تے میں کہیا تہاڈے نال وی شیئر کر لئیے۔ سردیاں وی آ گئیاں نیں اس وجہ توں۔ تے آؤ تہانوں وکھانے آں چیزاں۔ سب توں پہلاں ویکھ لو، آہ جانوراں واسطے اوہناں نے وڈھ کے ڈھیریاں لائیاں ہوئیاں نیں۔ آہ ویکھ لو، آہ جنیاں وی ایتھے کنے پٹھے وڈھے ہوئے نیں، ڈھیریاں لگیاں پئیاں نیں، ٹھیک اے۔ ایہہ ویکھو، نال لوسن وی بیجیا۔ تے آہ اوہ سوغات اے جیہدا ناں اے ساگ، ٹھیک اے۔ تے ایہہ ساگ ویکھ لو تسی، انسان وی کھاندے نیں تے جانور وی کھاندے نیں، تے دوویں ہی خوش رہندے نیں۔ انسان وی خوش رہندے نیں کھا کے تے جانور وی خوش رہندے نیں۔ میں آکھیا اج ساگ تہانوں وکھا ہی دئیے شہراں والیاں نوں۔ بعد چ تسی ایہی کہندے ہو پنڈاں والے کھاندے نیں گھاہ جیہا، لیکن ایہدے توں بغیر سردیاں لنگھدیاں نہیں ساڈیاں۔ ایہہ ایسی چیز اے ساگ۔ تے ساگ دو قسماں دا ساگ ہوندا اے، اک ہوندی اے کالی گندل۔ ایہہ ویکھو نا، گندلاں ہجے بنیاں نہیں ساگ دیاں۔ اک ہوندی کالی سرھوں، اک ہوندی دوسری۔ تے ایتھے جیہڑا نا کالی سرھوں دا ساگ اوہ مشہور اے، ٹھیک اے۔ تے اوہ مزیدار وی بندا۔ ہن مینوں ایہہ دسو، نال ہووے مکھن تے اتوں ساگ، ہیں، تے اتوں ہون مکئی دیاں روٹیاں، ہیں، چساں نہ آ جان؟ ایہہ انج پنڈاں والے چس لیندے نیں۔ تسی پتہ نہیں کیہڑے خبرے کی کھاندے رہندے ہو شہر دیاں، پیزے تے پتہ نہیں برگر تے پتہ نہیں کی کچھ۔ ایہہ ای اصل خوراک انسان دی سردیاں دی۔ ایہدے نال کوئی چیز نہیں رلدی، بھاویں جو مرضی کر لو، ٹھیک اے۔ تے میرا ویر جیہنے ساگ کھانا ہووے، اوہ کمنٹ وی کر سکدا، دس وی سکدا، تے ساگ وی اوہدے کول پہنچ جائے گا انشاءاللہ، ٹھیک اے۔ ایہہ سارا ساگ ہی اے۔ ایہدے وچ ہے نیں، کالی سرھوں وی ہے، لیکن مقصد ایہہ گھٹ اے، ٹھیک اے۔ ایہہ بڑا پیارا بندا تے جانوراں دی خوراک وی اے تے بندیاں دی وی اے۔ تے ہن تسی ہسو گے وی سہی پنڈاں والیاں تے، چلو ہسدے رہوو، باقی اللہ خیر کرے، ساڈی تاں خوراک ایہہ ہی اے۔ ایہناں چیزاں نوں اسی بڑی دور کر دتا اپنے آپ توں، صحیح اے۔ ایہہ چیزاں بہت ہی اچھیاں چیزاں نیں، ٹھیک اے۔ ایہہ پہلاں سیانے جدوں پہلے وقت چ سی، ایہناں چیزاں دی بڑی قدر ہوندی سی، لیکن ہن تاں ایہہ چیزاں نوں پتہ نہیں شہری کی سمجھدے نیں۔ اسی تاں فیر وی ایہہ چیزاں نوں اجے وی اہمیت دینے آں تے مزہ آؤندا کھان دا وی۔ ویکھو نا، گندلاں دا ساگ بنیا ہووے، مکئی دی روٹی بنی ہووے، مکھن، ہیں، اوہدے اتے رکھیا ہووے تے کیا لذت اے یار۔ اونج دی گوشت دی لذت نہیں جیویں ساگ دی آؤندی اے۔ ایہہ نرے پٹھے نہیں سمجھنے، ایہہ بڑی اچھی خوراک اے بندیاں دی وی، ٹھیک اے، تے بڑا ہی بہترین بندا۔ تے جیہنے جیہنے کھانا ہووے اوہ کمنٹ وی کر سکدا، کمنٹاں چ منگ وی سکدا، اوہ دسے ساگ، انشاءاللہ کوشش کراں گے اوہدے کول پہنچن دی، ٹھیک اے، پہنچان دی۔ تے باقی اپنا ویرو، اسی برات جی نال ساں، ہن برات دیاں وی تیاریاں نیں۔ ویکھو میرج ہال سولنگی، ٹھیک اے، تے ساڈی وی تیاری اے، گڈی ڈیکوریشن اے اج۔ تے باقی اللہ خیر کرے، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، صحیح اے۔ تے ساگ نوں وی ہمیشہ یاد ہی رکھیو تے اپنا خیال رکھیو۔ اللہ حافظ۔